سیدہ دے مینو ہون یاد ہے میری قید رہائے میرا اکبر قتل کرا کے جوان ڈھیرو اکبر تو وڈا درد بھی پڑا جتنی باری آکھو میری نوکری سیدہ دے مینو ہون آدائیں میری قید رہائے او میرا اکبر قتل کرا کے حسرت میری ہے جو تیری اچھی ہائے نکلے سیدہ دے تیرے شہر دے وچ ریاں رات روندا میں میتم شیر دا جدے کل ہاتھ ہے تو اس نہیں کیتا ماتا ویرن جتنی وری آکھو بھائی اللہ کرے میں لفظ سمجھا لواں ایک وین ہور بھی ابتدا اچ پڑھ دینا او دے بعد اکسو تے پھر ان پڑھ دا رسانی تے گل کر کے وین چکر چھٹی قید یرشدیاں وسدیاں دی پورے ایک سال دے بعدے مر مر کے زندہ باد ماتمی زندہ باد بھائی یقیناً ہر گئی گرمی تیرا عشق جت گیا چھٹی قید تبدیل کراں جویں میں شام دے ویر پڑے آئی دل پہ کردہ تین چیلم تے اونچا سناواں الوداعی پرسے تے آئے ہو یزادار چھٹی قید عباس دیاں سینی دی پورے ایک سال دے ہاتھ نپو چا نالا لے بندے نالا لے دا ہاتھ میں اگا پڑھ سکا چھٹی قید عباس دیاں بھینی دی پورے ایک سال دے بعدے مر مر کے قید دی وحشت وچ تھے پیو تے پتر یزادے ہاتھ چوان دی لوڑ کوئی نہیں ہاتھ دسی جو کتے کتے ماتمی موجود ہے ہویا کیے پئی دید سجاد دی پھوپیاں تے ہویائی بھین معصوم یادے ہویا کہ نہیں دس دی ہاتھ نپو اللہ مانو چہرے تے ماتم کرنا لے اللہ مانو چہرے تے ماتم کرنا لے لکھ وری ویرا جتنی وری آگ میں تا پڑھدا رواں کھلوتے بیٹھے عزادار کوئی رہ نہ جاوے ماتم کی دے بغیر پئی دید سجاد دی پھوپیاں تے ہویائی بھین معصوم ماتمی کدے گئے ہو ماتمی دا ہاتھ نہ اٹھے تے ارمان لگ سی پورا چکراں جتنی وری آنکھوں میں دا پڑھدا رواں پئی دید سجاد دی پھوپیاں تے ہویائی بھین معصوم یادے آنکھیں نہیں دس دی جڑی گن دی ہائی میں نہیں پتا اگلے وین تو بعد تسی میں سن دے ہو یا نہیں اصغر دی بہن دی قبر تے آ گئے منزل لمبی مصائب دی جتنا سنے میں پڑھ دا پہلی باری اس ماتمی وین شام پڑھے آئے تے بعد تیری ذاکری دھورایا ہے میں تیرے چہرے دے ماتم تو ڈر بھی گیا لیکن چانا جو سال بعد چار ہونی ہے میں پڑھ دے وہاں معصومہ دی قبر تے آ گئے پتہ نہیں اگلے وین تو بعد تسی میں نے پڑھن دین دیو یا نو پڑھ دین دے اکبر دا کٹیا ہویا سر علی دی دھی چائی کھلی آئی
اکبر دا آواز آندا ہے میرا سر میری بہن دے پیران لو رکھ جا آلیہ پیران لو رکھے آئے تے اکبر دے لب ہلنا اکبر پیا آدھا آیا معافی منگان معصومہ تو ہو میرے شہر چا زخمی تھئیے ہو میری نگری آئی جت شمر کلوں بے جرم مرین دی جنہوں چہرہ پیارا نہیں ایک وری چہرے تے ہاتھ چا مارے اکبر پہ آدھے اے دے منہ دے زخم میں ہون ویکھے او بھول میں نو برچھی ہاں بھائی ہاں بھائی ہاں بھائی جتنی واری آکھو میں لمبا کر کے حصہ کھلا پڑھ دا لہذا بس و نیاز حسین میں چاندہ نہیں جو مجلس 18 منٹر مک جاوے چانا جو مدینے تک میں پڑھا چاہ مدینے تک پڑھا چاہ معصومہ دی قبر تے بہ گیا قبر تے بہ گیا دے معصومہ دیا جی کراں آدھے میں شام دا ترے وریزہ زوارا تین سین معصومہ دا واسطہ پچھلا وین بچہ گر قبر تے اکبر دا سر رکھیا گیا ہے تے اکبر آدھے آیا معافی منگان معصومہ تو او میرے شہر چا زخمی تھئیے او میری نگری ہائی جت شمر کلوں بے جرم مرین دی رہی ہے جیندہ ہاتھ ہزا دے اٹھو نہ توڑ تائیں چہرے تے ماتم سر تے کرے آئے اکبر آدھے اے دے منہ دے زخم ہوئے دے منہ دے زخم ہوئے دے منہ دے زخم ڈھیر جی طیب لکھوری آکھا نالا لبندہ نالا لیدہ ہاتھ نپے نالا لبندہ نالا لیدہ ہاتھ نپے میں پردہ لگا ہوا قبر معصومہ تے بہ گیا معصومہ دی قبر ہلن لگ پائیے لہجہ تبدیل کرن تو پہلے ایک وین میں اور کردہ آدھے معصومہ رب دے حوالے نیت پوچھ دیائیں زیور کدن لازن میرے زیور لہ گئے میں کربلا چیلم تے پیا ویلا اللہ کرے لفظ سمجھا لواں رسیاں لے ہاتھ باہر آئے آدھیے دعا پہ دینیاں شالا موڑ کدی شام نہ آوے نقشہ شام دا بھائی نقشہ شام دا بھائی جاگیر علی اکبر دی ہاتھے آئے ایک واری میں چانا وکھرا ماتم آوے جڑے اکبر دی جاگیر واسطے لوندے ودے ہو اکبر دی جاگیر دے ہاتھے آئے جابے رکھیا جے ٹور سکدیا نہیں تلاہا جے ٹور سکدیا نہیں تلاہا نہیں تے واللہ مار کے لگ جا واللہ مار کے لگ جا نگری دے جرنیل عباس دا حکم ہے اس بندے دا بھراوا میں گلا کرساں اکبر دے بابے اگے جڑا ہاتھ رکھ دا ہوئے گرمی دی وجہ تو کنجوسی کر جاوے ماتم نہ کرے جویں ماں بلد بیٹھی آئی علی دی دھی تڑپیے تے آدھیے وات دا سکیندہ حکم ہے آدھیے جلالیاں لے عباس دا حکم ہے غازی دا نام آیا تڑپ کے آدھیے جاگیر ہے میرے علی اکبر دی تو غازی روح بجمع نہیں میں لے پوسا بسو بھائی نیاز حسین بسو نیاز حسین ایک وین جی دی وجہ تو میں پہچانیا جانا ایک وین پچھلے بھائی بھیرا نیاز حسین بسو میں چانا تھوڑا دیا پڑھ سکا تیہ معاملہ دی برامدگی سامنے ہو سی تیاری رکھے ہے جی تھے نہ برداشت نہ کی تھا مارن تے مقصد نہیں او تھے میں برامدگی کرا دے سا چاندے ہو بچے لمالا کربلا علا محول چاندے ہو علی دی دھیا دیے جاگیر ہے میرے
اوے علی اکبر دی تو غازی روح بجما نہیں میں لے پوسا جے اکبر آکھے او میری امول مسایا ماں نہیں گل مکی نہیں غازی دی قبر ہلن لگ پئیے بہن جو آئی لے پئیے ہاتھ ودھا کے آدھیے دور دیاں وسدیاں آئیو بہنہ تے ناراض بھیرا نہیں تھی دے جدہ بہنہ وے اور ملکیت ویچ نہیں ٹران دے حکام جدہ ہاتھ دا دے ان ماتم دی دعوت تجھے نو چھٹی پہ دینا رو رو کے دیئے میں لہ پوسا وے میری نیب ویسی وے شالہ رانی حکام وے غازی وے علمہ والا بھیرا وے غازی وے غازی وے غازی جتنی باری آنکھوں میں دپڑ دارا جب تک پنجابی ذاکری قائم راسی ماتم تو بڑا کر لیا پرسہ تو بڑا دے لیا لیکن میں تے ہون مسائب پڑھنے ہون پڑھنے جب تک بلال پنجابی ذاکری قائم راسی اور ویران ذاکری دا اثر اور حسین دا چیلم آباد راسی قائم تائیں اس ماتمی دیاں دو پڑیاں ہویاں 17 ہر چیلم تے تیرے کنہ نہ لگ دیاں راسن میں رواں تے بھاویں نہ رواں گال حسین سنیے بغیر سرد حسین قبری چو باہر آیا ہے نال علی شہداء دن کیوں بے چینے حسین آدھے خوشبو تطہیر دے ماں بلدی ساڑی قبر دا کرن سلام آئیے اٹھو اکبر استقبال کرو ساڑے شہر رفات شاہ لے آؤ کر لو برآمدگی علی دی دھی ماتمی جلوس بنایا بات پڑا خوشبو تطہیر دے ماں بلدی ساڑی قبر دا کرن سلام آئیے اٹھو اکبر استقبال کرو ساڑے شہر رفات شاہ او استقبال ماتمیاں نہیں کرنا تے اور کہے کرنا ہے بات پڑا خوشبو تطہیر دے ماں بلدی ساڑی قبر دا کرن سلام آئیے اٹھو اکبر استقبال کرو ساڑے شہر رفات شاہ بات پڑا خوشبو تطہیر دے ماں بلدی خوشبو تطہیر دے ماں بلدی ساڑی قبر دا کرن سلام آئیے اٹھو اکبر استقبال کرو تھک گئے ہو تو میں جاواں ماتم کرنا ہی تو بین پڑا منبر تے نہ ہو جے ماتم کرنا نے تے سامے کھلو کے کرو چھڑک بھی کسے نہ دیوئے پڑا ماتم بولو میرے نال رو رو کے ادیے شام دی قیدن آئی وے اللہ راسی ویرن شام دی قیدن آئی وے اللہ راسی ویرن قبر الہاتھ ودا کے ادیے بھین دی تھئی رہائی وے اللہ راسی ویرن بھین دی تھئی رہائی وے اللہ راسی ویرن جندہ ہاتھ دا دے ان ماتم دی دعوت قبر تے آکے آدھیے اے کون ستا ہوئی قبر اے کونی اصغر پیڑ کے آدھیے اپنے پتر تکول سوائے دی آل محمد کے تھے دفنائے دی قبر نظر نہ آئی وے اللہ راسی ویرن بھین دی تھئی رہائی وے اللہ راسی ویرن آخری وین چکرا قبر جنہ چہرے تے ماتم کر لے قبر چو وین آیا میری معصومہ کے نگئیے رو رو کے ادیے شمبر دیا جھڑکا تو ڈر گئی ویچ زلدان
دسو میں مر گئی چولے نال دفنائی وے